الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الہی رحم کر بڑا نازک زمانہ ہے دلوں میں کفر رکھتے ہیں بظاہر دوستانہ ہے آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے چنگیاں دے لڑ لگم میری جھولی وچ آ پھل پے اتے بریاں دی جے سنگت کی تم میرے پچھلے کی رل گئے کیوں لینی اروار دی کندھی تیرے کملا بہو پار تو مدیا جاگنی دیکھو غفلت دی آگ در گئیے تیرے نال تے جھوکل داگنی تو سب سے نازدی سے جو دے بہو مغرور مڑ کے بھنا گنی اے دو جگ بازی انہاں دیے کوثر جڑے رب رسول منا گنی نہ کر موڑ اس شاہی دا یا شاہی نال ملے سے اے شاہی ہی اجڑ ویسیا وضاحت افسوس ملے سے اتناز کے دئی بلڈنگا دا لگی کوڑی جال کرے سے محتاج ہے تو گل کفنی دا کوثر دیکھا پیسے یا نہ پیسے نتنا خوشیاں اتے نتنا خمیاں لوگے اتے نتنا موج بہارا نتنا ساور نتنا بدرا اتے نتنا امر انارا نتنا حیاتی
شان تے آوے دے اے بدل خمادا جدا کچھ بھی پوے پیو تو پتر جدا ویندے نہیں کھڑدا کو کہیں دے کوئی جم قدر سیم بلاوے دے انہی لکھ احسان اوہی دے کوثر جڑا اوکھے ویلے الواوے دے بس ہے قرآن سناون لوگو کوئی منے یا نہ منے ادھورے جہاں نے ماریا ویسی جڑا حد قرآن دی بھنے یارو مالی دا کم ہے اے مشکا بھر کے اتے بوٹیاں آن پلاوے اگا مرضی ول بے نیاز دی ہے حل لاوے یا نہ لاوے کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سارے احباب سونے محبوب علیہ السلام دی ذات پاک تے درود پاک سے پڑھسو محبت نال پیار نال اپنے لجپال نبی دی ذات تے درود شریف پڑھ دو نوجوان دوستو دعائیں اللہ تعالیٰ اس بابرکت محفل وچ تھوڑا مل کے باونا اپنی بارگاہ قبول فرما آمین جتنے دوست احباب دور و نزدیک تو سونے محبوب علیہ السلام دے ذکر پاک دی محفل وچ آئے ہو اللہ تعالیٰ تو کو ہر قدم تے اجر عظیم عطا فرما آمین بالخصوص دعا کرے سو کہ خالق کائنات فقیر حاجی عبدالکریم صاحب دی کوشش تے کاوش کو اپنی پاک بارگاہ قبول فرما جنہاں دوستاں نے انہاں دے بھائیاں نے انہاں دے بھراواں نے انہاں دے قریبی رشتہ داراں نے مل کے محبوب دی آمد دی خوشی دا اے پروگرام بنایا ہے اللہ تعالیٰ انہاں دے رزق مال دی خیر عطا فرما آمین بہت دور کنے سفر کر کے ساری رات دا کل دا سفر ہا راتی کافی دیر کنے بعد ساری خدمت وچ حاضر ہویا اللہ دے رسول دا فرمان سناون کی دعا منگدے ہیں اللہ تعالیٰ میری اے نوکری بھی اپنی پاک بارگاہ قبول کرے انتہائی خوش نصیب دوستو انتہائی خوش نصیب بھائیو جو تھاکو اللہ پاک دی ذات پاک نے اپنے لجپال نبی دی شان سنن واسطے وقت عطا کیتے بڑے خوش نصیب لوگ ہی وے جو این پاک محفل دے اندر تشریف گھن آئے ہو دوستو ہر بندے دا اپنا مقصد ہوندے ہمارا مقصد بڑا نیک ہے مالک رب اپنے محبوب کو فرمے دے میرا محبوبہ اگر کوئی علاقے دا سردار تے یار دی محفل نہ باوے کوئی علاقے دا سردار تے یار دی محفل نہ سنے کوئی علاقے دا گودا تے یار دے درود و سلام نہ پڑھے محبوبہ تیرے ذکر وچ کوئی کمی نہیں آندی فرفعنا لک ذکرک میں اللہ اپنے یار دے ذکر کو آپ بلند کیتا ہے یہ رب دا احسان ہے جو اللہ دی ذات نے تھاکو میں کو اپنے نبی دا ذکر کرن دا وقت عطا کیتا ہے محبوب نبی اون لجپال نبی دا ذکر دوستو جنہاں دے روزہ پاک تے اللہ دی ذات نے 70,000 نوری ملائکہ دی ڈپٹی لائیے یار دا ذکر کرن واسطے جڑے ایک واری محبوب دے روزے پاک تے آندے ہن ایک واری یار دے روزے دے درود و سلام پڑھتے ہیں قیامت تک بلا انہاں کو وقت نہیں ملدا
اسا خوش نصیب لوگ ہیں ہر ویلے اللہ دے نبی دا ذکر سنتے بھی بیٹھے ہیں کرتے بھی بیٹھے ہیں تو جو ہے نا دوستو ای ویلے بھی کافی سارے لوگ ہو سن ہوٹلہ تے بہ کے مسلمانوں کہیں دا گلہ کرے دے بیٹھے ہو سن کہیں بہ اپنے سردار دی گال کرے دے بیٹھے ہو سن کہیں دی حمایت علمے دے بیٹھے ہو سن کہیں دوست سنگت دے کہیں بہ پروگرام وچ موجود ہو سن خوش نصیب دوستی میں جو تسا ہی ویلے اللہ دے نبی دے ذکر واسطے بیٹھے تھوڑے میرے علاقے دے لوگ ہو سن ہوٹلہ دے حوالچہ دے بہ کے اپنے گودے دا ذکر کرے سن اپنے چودھری دا ذکر کرے سن اپنے سردار دا ذکر کرے سن اپنے ایم پی اے دا ذکر کرے سن اپنے ایم این اے دی گال کرے سن مسلمانوں خوش نصیب لوگ ہی وے جو اللہ دے نبی دی گال سن دے بیٹھے ای واسطے میرے بزرگاں فرمائے وے نصیبہ دی بازی مقدر دے کم ہے کہ وقت تے ویلا نصیب والے کو مل گئے توجہ ہے نا بھائی یہ جڑا ویلا ہے یہ جڑا موقع اسا بڑھا کے بیٹھوں محبوب کے ذکر دا یہ ہر کہیں دے نصیب وچ نہیں آندا اے نصیبہ دی بازی مقدر دے کم ہے اے نصیبہ دی بازی مقدر دے کم ہے اے محبت تیرا بھی تو کروڑا ستم ہے اے نصیبہ دی بازی مقدر دے کم ہے اے محبت تیرا بھی تو سبحان اللہ عزیزان محترم سارے پنجاب دے علاقے دا رواج ہے اسا جنے نال خوش ہونے ہیں جنے نال اچھا تعلق ہونے جنے نال محبت ہوندی ہے اسا او انسان کو اپنی خوشی وچ شریک کرنے ہیں کہیں بھرا دی شادی ہے کہیں پتر دی شادی ہے علاقے دے اندر او کو کانڈا دینے ہیں جنے نال محبت ہوندی ہے او کو آور دی توفیق ملدی ہے جنے نال اچھا تعلق ہوندے یارو اج محبوب مصطفیٰ دی آمد دی خوشی ہے اج اللہ دے پیارے محبوب دا میلاد بے نیاز رب انہاں لوگاں کو آور دی توفیق دے جے تے اللہ راضی ہوندا ہے اپنے یار دی خوشی دے اندر رب انہاں کو بھیجے تے جنہاں تے رب راضی ہوندا ہے مسلمانوں بڑے خوش نصیب لوگ ہی وے جو اللہ دے محبوب دی ای پاک محفل دے اندر تشریف گھن آئے ہو سبحان اللہ اے دو گھاؤں باہر ہے سائے سائے چکر ہل خطرناک لہرا تو کلو کپر ہل اے خطرناک لہرا تو کلو کپر ہل کئی تر تر کے ڈوب گئے کئی ڈوب گئے تر ہے کئی تر تر کے ڈوب گئے کئی ڈوب گئے تر ہے ای سولان دے پٹڑے تے راتی پہ دھنگل اے نصیبہ دی بازی مقدر دے کم ہے اے محبت دے راہ بھی تو
پاک ذات نے اپنے پاک کلام کے اندر ارشاد فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا لوگوں میں اللہ دا بہت بڑا احسان ہے میں رب دی تواڈے تے بہت بڑی منت ہے جو اپنا محبوب عطا کیتے سبحان اللہ اکثر ہمیں پتہ لگ سمجھ آ رہی ہے توجہ ہے نا بھائی اللہ دی ذات نے بے نیاز رب نے فرمایا اے ایمان والوں میں اللہ دا احسان ہے مالک مولا اس دنیا کے اندر کم و پیش 18,000 مخلوق پیدا کی تھی ہر مخلوق کنے اعلیٰ کے عرفہ انسان کو بڑھائی سونی شکل لے کے اس دنیا کے بھیجی اللہ تیرا احسان عظیم ہے سب اشرف المخلوق بڑھا کے دنیا کے بھیجی اللہ اے بھی تیرا احسان ہے سب سوچن کی تے عقل سلیم عطا کیتی بھی اللہ اے بھی تیرا احسان ہے سب دیکھن کی تے آنکھ جائیں نعمت عطا کیتی بھی ربا اے بھی تیرا احسان ہے سب بولن کی تے زبان جائیں دولت عطا کیتی بھی اللہ اے بھی تیرا احسان ہے سب چلن کی تے پیر عطا کیتے بھی کائنات دا مالک رب فرمے دے لوگوں بے شک میں اللہ دے احسان ہے سب سونے صورت بڑھا کے دنیا تے بھیجے میں یا آسان تقویم بڑھا کے اس کائنات کے اندر اشرف المخلوق بڑھائے میں لوگوں میں اللہ دا احسان ہے بے شک میں تو کو عقل سے نعمت عطا کیتی ہے یہ بھی احسان ہے جو دیکھن کی تے زبان آنکھ عطا کیتی ہے بولن کی تے زبان عطا کیتی ہے سارے احسان اپنی ذات پر سب تو بڑا احسان اے ہے جدی خاطر میں اللہ کائنات بڑھائی ہے جس محبوب دی خاطر میں اللہ جہان بڑھایا ہے جس یار دی خاطر زمین و آسمان بڑھایا ہے جس نبی دی خاطر میں اللہ اپنے آپ کو ظاہر فرمایا ہے اپنا او محبوب نبی دنیا تے بھیج کے میں اپنے یار دا بھگو امتی جا بڑھایا ہے ایڈی بڑی منت ہے ایڈا بڑا احسان ہے جدی خاطر اللہ دے انبیاء سکھ دے گئے جدی خاطر کائنات دی ہر مخلوق سکھ دی ہے او لجپال نبی جس دی خاطر اللہ دی ذات نے اپنے آپ کو ظاہر فرمایا ہے او نبی تھوڑے سارے حصے دے اندر آیا ہے او لجپال نبی دنیا دے آیا ہے مسلمانوں جدا اللہ دی ذات نے اس دنیا دے اندر اپنے ارادے کو ظاہر فرمایا کہ دنیا تے کوئی انسان ہوئے جڑا میں کو رب آخر والا ہوئے دنیا تے کوئی انسان ہوئے جیسے سامنے میں اپنی ایک کائنات کو ظاہر کرا مسلمانوں کائنات مالک رب نے مقرب فرشتیاں نے سامنے اپنے ارادے کو ظاہر فرمایا اے فرشتوں قال انی جائل فی الارض خلیفہ اے فرشتوں میں اللہ دنیا تے اپنا نائب بھیجنا دنیا تے اپنا خلیفہ بھیجنا دنیا تے او انسان کو پیدا کرینا دنیا تے او انسان آسی جڑا میں رب دا نام کھنسی مسلمانوں فرشتے بول پوگل فرمیندن اللہ دنیا تے او انسان پیا بھیجنے جڑا دنیا تے فساد کرے سی جڑا دنیا تے خون ریزی کرے سی جڑا دنیا تے لڑائی جھگڑا کرے سی مسلمانوں جڑا فرشتیاں نے رب دی بارگاہ وچ ندا منگی ہے ندا کیتی ہے بے نیاز رب فرمے دے اے فرشتیوں انہا انسانہ واسطے جو کچھ میں رب جان دا ہو تسانی کے جان آدم نبی دا جسم تیار کرو آدم علیہ السلام مسلمانوں چکتے آدمیت اسا انسانہ دے بابا سیدنا آدم علیہ السلام کو جنہا فرشتیاں نے آپ دا جسم تیار کرنا شروع کیتا سارے بے نیاز رب نے فرمائے فرشتیوں آدم نبی دا سارا جسم تسا تیار کرا ہے پر آدم نبی دی پیشانی میں اللہ قدرت والے ہتھا نال بڑھا یا جڑی پیشانی ہے میں اللہ ید اللہ والے ہتھا نال آپ تخلیق کرے سا مسلمانوں فرشتیاں نے آدم نبی دا جسم تیار کیتا کل گارے کنے آدم نبی دی تیاری شروع ہوئی ہے پر جناب واری آئیے ای پیشانی دی بے نیاز رب نے اپنے ید اللہ والے ہتھا نال جس محبوب دی خاطر رب کائنات بڑھائی ہے جس یار دی خاطر اللہ جہان بڑھایا ہے اپنے محبوب نبی دے نور
نور کو چا کے آدم نبی دی پاک پیشانی دے اندر پایا ہے عرش بڑھے جس یار دی خاطر فرش بڑھے جس محبوب دی خاطر رب نے اپنے آپ کو ظاہر فرمائے وہ محبوب دے نور کو چا کے آدم نبی دی پاک پیشانی دے اندر چپایا ہے فرشتہ کو حکم دیتا ہے ملائکہ ہن آدم نبی کو سجدہ کرو تیرا بے نیاز دا حکم ہو گئے سارے فرشتے آدم علیہ السلام کو سجدہ پہ کرے مسلمانوں ہی کو لعین عزازیل جب دنیا دے چپے چپے تے اللہ دی توحید بیان کیتی تے زمین دے ذرے ذرے تے اللہ کو سجدے کیتے ہیں اکڑیچ کے کھڑوے دائے سبحان اللہ ابا واستکبر وکان من الکافرین تکبر چا کیتا ہے اس آنکھ سے اللہ میں دنیا دے ذرے ذرے دے تے رب دی عبادت کیتی ہے زمین دے چپے چپے دے تے رب دی توحید بیان کیتی ہے اللہ اپنے اربعہ سجدے کرا تیری ذات دا سجدہ کرے نا پر آدم نبی کو سجدہ نہیں کرے نا آدم نبی دا سجدہ نہ کرے نا مسلمانوں تیرا اکڑیج گیا تیرا آدم علیہ السلام کو تعظیم دا سجدہ نسکیتا بے نیاز رب فرمے دے فَخُرُجُ فَإِنَّكَ رَجِيمٌ اے لانتیا میری بارگاہ وچ چخے ہو وج روتا درگاہ ہو وج تیرے اوتے میں اللہ دی بھی لعنت تیرے فرشتیاں دی بھی لعنت آور والی ساری امت دی لعنت سبحان اللہ سبحان اللہ اللہ دی پاک ذات نے ساری عبادت منہ تے مار دیتی ساری عبادت غارت ہو گئی ہے مسلمانوں توجہ کرو جیتے ادب مصطفیٰ نہ ہوئے جیتے عشق مصطفیٰ نہ ہوئے اللہ کہیں دی عبادت قبول نہیں کرے گا ہمیں 3000 سال بھی رب دی عبادت کرے گا رہے ہمیں زمین دے چپے چپے دے توحید دے اعلان کرے گا رہے مسلمانوں اللہ دی سامنے اللہ دی پاک بارگاہ تے سجدے کرے گا رہے رب انہیں سجدے قبول نہیں کیتے جیتے یار دی تابعداری نہیں کیتے جیتے محبوب دی غلامی گالج نہ پاؤ محبوب دی غلامی دا پٹا اپنے گالج نہ پاؤ جیتی جبین نیاز انہیں یار دے درد نہ جھکاؤ اللہ ہوتے راضی بھی نہیں ہونا جگ پیارو کے دے محمد دارے تو جگ پیارو کے دے محمد دارے تو خدا خود بھیجے دے محمد دارے دے سارے پاسے لوگ آدن بھی جنا حاجت ونجو نا تے صرف کعبے پاک دا تصور کر کے بجا ہے اللہ دے گھر دو بجا ہے سونے نبی دے دیدار دا تصور نہ کرا ہے محبوب دے شہر دا تصور نہ کرا ہے اتھائی وال میرے بزرگاں لکھے ہوئے جگ پیارو کے گئے محمد دارے تو جگ پیارو کے گئے محمد دارے تو خدا خود بھیجے محمد درد سال ہزارہ مجرم ہوئے سال ہزارہ مجرم ہوئے رب سی چھڑے دے محمد درد سال ہزارہ مجرم ہزارہ وہی درد لک دے مجرم ہزارہ وہی درد لک دے خدا خود لکے دے محمد درد مجرم ہزارہ ہے نا یار اللہ تعالیٰ زور دکھنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عزیزان
محترم جنا اللہ دی ذات نے حکم دیتا ہے شیطان لعین جس طرح عزازیل آکڑ کے کھڑ گیا اکڑیچ گیا مسلمانوں اپنی عبادت دے ناز کر کے آدھے اللہ تیری توحید دے سجدے کیتے میں اس تیری توحید دے سجدے کرے داریا آدم نبی کو سجدہ نہ کرے دا اللہ دی ذات نے جنا ساری عبادت غارت کر دیتی ہے لعنت کا توق گل پیچھے حضرت سیدنا جبرائیل امین کے نے پچھدا ہے جبرائیل میں کچھ سمجھ نہیں آئی میں زمین دے چپے چپے تے اللہ دی توحید بیان کی دیئے زمین دے ذرے ذرے تے رب دی وحدانیت بیان کرے داریا ایڈا اہم سجدہ حاجت نام کرن دی وجہ کے نے اللہ میری ساری عبادت غارت کر دیتی ہے حضرت سیدنا جبرائیل امین بول بول فرمد لعینات کو سمجھ نہیں آئی جدی خاطر اللہ ایک کائنات بنائیے جس نبی دی خاطر رب جہان بنایا ہے جس یار دی خاطر اللہ زمین و آسمان بنایا ہے اپنے او یار دے نور کو جا کے اللہ دی ذات نے آدم نبی دی پاک پیشانی دے اندر چھکایا ہے تو نے دریا میں آدم نبی کو تیری دید ہے آدم دے چہرے تے تو نے در آدم نبی دا ظاہر اصل سجدہ آدم علیہ السلام دا کرنا ہے اصل سجدہ دا نور محمد مصطفیٰ دا جڑا نور آدم نبی دی پیشانی دے اندر موجودہ سجدہ دا او یار دا آدم نبی دا تنہا تیری جو مت ماری گئی ہے اتھائی میرے بزرگا لکھیا ہے حضرت سیدنا جبرائیل امین فرمین علینا پہ وہ خبری کوئی نہیں میں چاہتی خاطر خودہی چاہتی خاطر خودہی میں نے رب نے بڑھئی تے سویا دا نہیں خاطر خودہی چاہتی خاطر خودہی میں نے رب نے بڑھئی تے سویا دا نہیں ماہی ویسو وٹئی ماہی ویسو وٹئی اے حقیقت لوگئی تے سویا دا نہیں ماہی ویسو وٹئی ماہی ویسو وٹئی اے حقیقت لوگئی تے سویا دا نہیں اے ہویا حکم لہو سادے دینے منر مایا جھکائی جبینے او منر مایا جھکائی جبینے نوری خادم سادئی نوری خادم سادئی پیو سر پوچھو کئی تے سویا دا نہیں توجہ ہے دوست نوری خادم سادئی نوری خادم سادئی پیو سر کو جو کئی تے سویا دا نہیں پوچھیا خالق کیوں انکارے آنا خیر منہ پکارے آنا خیر منہ پکارے بدل اج تئی پا کئی بدل اج تئی پا کئی اوے سر آکڑئی تے سویا دا نہیں بدل اج تئی پا کئی بدل اج تئی پا کئی اوے سر آکڑئی تے سویا دا نہیں جیدی خاطر خودہی میں نے رب نے باڑئی تے سبحان اللہ اللہ پاک نے اپنے پاک محبوب دے نور کو آدم علیہ السلام دی پاک پیشانی دے اندر پایا ہے آدم نبی کو اللہ دی ذات نے جنت والا مقام عطا فرمایا ہے مسلمانوں بے نیاز رب نے آدم علیہ السلام دی توبہ قبول کی دیئے یار دے پاک نور دا صدقہ سبحان اللہ
لجپال عربی نبی دا پاک نور آدم نبی دی پاک پیشانی دے اندر موجودا مسلمانوں آدم علیہ السلام جنت دے اندر جو موجود ہن جنت دے حور و غلمان نور نبوت دی تعظیم کریں دے ہن جنت دے مسلمانوں درخت حضرت آدم نبی دے ابو جھکویں دے ہن وجہ الہی جو نور محمد مصطفیٰ آدم دی پاک پیشانی موجود ہونا ہے جڑے پاسے جو آدم نبی ونجن ہا اللہ دی ہر مخلوق آدم نبی دی عزت کرے دی ہے پر جنا اللہ دی ذات نے آدم نبی دی توبہ قبول کی دیئے اپنے محبوب نبی دے پاک نور دا صدقہ حضرت نوح نبی دا بیڑا کندھی لگا محمد مصطفیٰ دے پاک نور دا صدقہ حضرت یونس نبی کو مچھی دے پیٹ چ رکھیا لجپال عربی نبی دے پاک نور دا صدقہ حضرت یوسف نبی کو کھو دے تلے جوایا محمد مصطفیٰ دے پاک نور دا صدقہ حضرت ابراہیم نبی دے بھاگ گزار ہوئیے اب محمد مصطفیٰ دے پاک نور دا صدقہ حضرت اسماعیل نبی کو چھری دے تلو بچایا اب لجپال نبی دے پاک نور دا صدقہ 1,24,000 کمو پیش اللہ دے پیارے نبی جڑے دنیا دے آئین اللہ انہاں دے امتحان بھیجا جب انہاں کو کامیابی عطا کی دیئے اپنے محبوب نبی دے نور دا صدقہ یہ نور محمد مصطفیٰ مسلمانوں ہر نبی دی پاک پیشانی وچ موجودا چلدے چلدے حضرت عبد المطلب سیدی پاک پیشانی وچ جلوہ گر ہویا حضرت عبد المطلب قبیلہ قریش دا سردار نوجوان ہے کعبے پاک دا مزاور ہے کعبے بیت اللہ دا متولی ہے نوجوانی دا عالم ہے گھرچ اجے کوئی اولاد کوئی نہیں کوئی پتر گھرچ کوئی نہیں مسلمانوں ہی کوئی یہودی عالم تانا دے گیا دے سروے دا اللہ دے گھر دا غلام ہے سروے دا رب دے گھر دا نوکر ہے گھرچ اولاد کوئی نہیں مسلمانوں جنا غیر تانا دیتا ہے محمد دے بابے دی آنکھ وچو حجل حجلی ہے آدھے اللہ مہربانی فرما چا لوگ تانے دین ربا میں تیرے کرے دعا مانگ جاؤ بگو او حیاتی والا پتر عطا کر تیرا میں کرے بعد تیرے ہی گھر کو آباد رکھے اے اللہ میں منت بنے نام کو دہا پتر عطا فرما میں ہک بجرا تیرے نام دے قربان کر دے سا اللہ دے پاک گھرچ آگے جوان رو کے بارگاہ رب پیدج دعا کھڑا منگتا ہے یہ کچھ کھڑا آدھے میں آباد ہی ہوتا ہے نا اے گھر نظر کوئی بساور والا دل پر نظر اے آباد ہی ہوتا ہے نا اے گھر نظر کوئی بساور والا دل پر نظر آباد ہی ہوتا ہے نا اللہ مہربانی فرما بگو او حیاتی والا پتر عطا فرما جڑا میں کنے بعد تیرے ہی گھر کو آباد چکر مسلمانوں اللہ دی پاک بارگاہ وچ جنا جوان دعا منگی ہے اللہ کا پتر عطا کیتے سب تو چھوٹا بیٹا جنا حضرت عبداللہ لجپال نبی دا پاک نور حضرت عبداللہ سیدی پاک پیشانی وچ آ موجود ہے جڑے پاسے حضرت عبداللہ فیلن اللہ دی زمین محبوب دے بابے دے قدم چم دیئے رب دا آسمان سلامیہ کھڑا پڑتا ہے دنیا دا حسین و جمیل جوان ناجدہ عبداللہ ہے جڑے پاسے جو چلنے نا مسلمانوں زمین دے درختی محمد دے بابے دے قدم آ جھک دے اتنا حسین و جمیل جوانے اے او دورے جنا دنیا دے اندر ظلمت دا دور آئے ظلمت دے ادھار آئے لوگ اپنا زندہ بچیاں کو دفن کر دیں زمین دے اندر زندہ دھیاں دے سرات ننگیاں تلواری کھڑیاں ہو دیان بچیاں کو زندہ درگور کر دیتا ویدہ اے او وقت ایک جوانے مسلمانوں زہرہ قبیلے دا سردار ناجدہ وہاں پہ اللہ دے گھر آکے منت کھڑا بنے دے عرض کھڑا کرے دے ربا مہربانی فرما جا میں تیرے نال وعدہ کرے نا میں کو پتر میں دے دا تھی عطا کر اللہ میں اپنی بچی کو قتل نہ کرے اللہ دے پاک گھرچ آکے جوان منت بنے دا کھڑے اللہ تو کرم کر جا میری چھولی آباد کر دے میں کو پتر نہ دے دا میں کو دھی دے جا میرے گھر
نیاری آوجے میں بچی کو قتل نہ کرے سا تیرا دلو رو کے اللہ دی بارگاہ وچ جوان دعا منگیے بے نیاز رب نے بچی عطا کی دیئے او بچی او بیٹی او تھی جڑی دنیا دی حسین و جمیل مئیے تیرا گھر دے اندر اے خوبصورت مئی آئیے سارے قبیلے والے لوگ مختلف قبیلیاں دے سردار لوگ ٹر کے آئے کھڑن اے وہبا ساڑا ون بنیا ہو جائے سارے علاقے دا رواج جدے گھر تھی جم پوے اسا قتل کر دینے آئے تو ہی مہربانی کر اپنی بچی کو قتل کر دے مسلمانوں جنا لوگا آکے گال کی دیئے جنا عوام اکٹھی ہو گئی ہے جنا سردار دروازے دے آئین حضرت وہب بول پوندے آدھے لوگوں میں تھوڑے نال برادری چھوڑ دینا تھوڑے نال تعلق توڑ دینا پر دھی کو قتل نہ کرے سا جو میں اللہ دی بارگاہ وچ منت من کے دھی جتی ہے جنا جوان یہ اعلان کیتا ہے جتنی عوام موجود ہے اہل عرب جتنے لوگ موجود ہیں سارے بول پوندنا در لوگوں اج کنے بعد بھنی دعا خیر جی جنے گھر جی جم پوے کوئی اپنی بچی کو قتل نہ کرے مسلمانوں جنا یہ اعلان ہو گیا او مائیاں او بیبیاں او بچیاں جنا معصوم تھیاں دا خون دے کے رو دیان جنا خبر لگی ہے جو دنیا دے حکمائی آئیے جدے آمن نال دنیا دے امن آگی آئے سارے بچیاں دوڑ کے حضرت وہب دے گھر گیا بن کے بچی کو ڈٹھا وہ حسین و جمیل مئی کو چاہی کھڑی آئین کوئی آدھیے بی بی ادھنا اے رکھوا کوئی آدھیے ادھنا اے ہویا کوئی آدھیے ادھا اے نہ رکھوا مسلمانوں ہی حسین و جمیل مئی بول پو دیئے آدھیے بی بیا ای بچی دھنا میں رکھے نہیں آج تسا قبول اے بی بی تو نسا جو کیڑا نہ ہوئے او مئی بول پو دیا دے بی بیان جنا اے بچی دنیا دے نہیں آئیے دنیا دے اندر ظلمت دا دور دورا بچے دے سر دے تلواری کھڑیاں ہو جان دھیاں بزندہ زمین وچ دفن کر دے لیان جس ویلے دی اے مئی آئیے ملک عرب دے اندر امن آگی آئے میں دائی میں آدھیاں جو ادھر نا آمنا مئی رکھنے دے اے امن ہو یا زمانے بچو امن والی جگہ جائی امن ہو یا زمانے بچو امن والی جگہ جائی کہوں امنا عربی نبی دنیا دے کی مسلمانوں او مئی جنا دنیا دے آئیے حضرت وہب دی گھر والی بول پو دیئے آدھیے وہبا اللہ اینی حسین و جمیل تھی دیئے ایکو قتل نبی کرن دیتا سارے علاقے دا رواجہ مسلمانوں جوان بول پو دیا دے بیوی تے کو خبر کوئی نہیں مسلمانوں مئی علمے دیا دے وہبا اے تھی قتل کر دے گیا اینی حسین و جمیل مئی اللہ عطا کی دیئے ایڈی سونی بچی تک رب عطا کی دیئے ان ادھر نال دا ور کتھو گولے سے مسلمانوں حضرت وہب بول پوندنا دن بیوی خبرانا جڑا اللہ میں کو ایڈی سونی تھی دے سکتا ہے اور رب میں کو ادھر نال دا ور بھی ضرور عطا کرنے سے توجہ ہے یار وقت گزردہ حضرت عبداللہ سے جوان ہو گئے جیڑی گلی دے نالو گزرنا گلی دے پتھری محمد دے بابے دے سلام پڑھ دینا جیڑے علاقے میں جو گزرنا علاقے دے درخت جھک جھک کے محمد دے بابے دے سلام پڑھنا مسلمانوں جنا ایو حال اہل عرب نے ڈٹھائے اہل عرب نے جنا ایو حال ڈٹھائے قبیلہ قریش دے نوجوانہ نے ڈٹھائے جیڑے پاسے جو محمد دا بابا دے اللہ دی مخلوق انہی زیارت کرے دیئے جنگل دے جانوری آکے محمد دے بابے دے قدمے جھکوے دے
جڑا انہاں یہ حال دٹھائے آپس کھڑ کے ایک معاہدہ کیتا آپس اجلاس کھڑے کریں یارو کوئی طریقہ بڑھاؤں کہیں طریقے عبداللہ صحیح کو مکے شہر تو باہر بھیج لوں بلکہ ہی جوان کو ختم کر دوں نہ اے جوان اتھا ہوئے نہ کوئی دی عزت کرے قبیلہ قریش دے